جی، ایدھر ساڈے سمبا دی تے مونکی دی ساڈے دی صلح ہوئی آ۔ ہاں بئی سمبا، چل بئی ٹر کے وکھا۔ چل، شاباش سمبا، شاباش۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لینتھ چیک کرو ساڈے مور دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل یوٹیوب فیملی، امید کردا کہ سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں وی فٹ فاٹ ہاں۔ ہاں جی، اج دی ساڈی تیاری ہو گئی گاؤں دی، تے گاؤں مہمان آنے نیں تے اوہناں لئی آہ دیکھو جی ایدھر چیزاں چوزاں، تے باقی ہیچری لئی آپاں آہ ٹریاں لئیاں نیں، ٹھیک اے۔ تے اماں جی ساڈے نال جا رہے نیں۔ السلام علیکم۔ ٹھیک اے۔ تے ہن جی پنڈ نوں روانہ ہونے آں، فیر انشاءاللہ اوتھے جا کے تہاڈے نال ملدے آں۔ ہاں جی، گھر والے روڈ تے پے گئے آں۔ اک تاں اپنا سمبا، نیول، نیول۔ چل چل گھر چل گھر۔ ٹھیک اے۔ تے اک اوہ وی جیہڑی آ، اوہنوں وی ہن ساڈا پتہ لگ گیا۔ واہ بھئی واہ۔ ایہہ سب توں پہلے آندے ای اپنے ایگ وغیرہ میں دیکھے نیں پرندیاں دے، ماشاءاللہ جی، 15 ٹرکی ایگ تے تقریباً 38 آہ نیں۔ اج انشاءاللہ ہور ایہدے وچ رکھ دینے نیں، دو ٹرکیاں دے ہور آنڈے ہو گئے نیں۔ ٹھیک اے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے آہ ساڈا ریڈنگ چل رہی اے ایدھر، ٹمپریچر گھٹ رہیا وا۔ تھلے میں ٹرے چینج کرتی اے، ہن کر دئیے ایہنوں بند۔ ایہدے وچ پانی شانی رکھن توں بعد اسیں ہن ایدھر آ گئے تے ایدھر عماد صاحب، ٹھیک اے، تے اودھر اپنے چوزے۔ ہائے ہائے، ماشاءاللہ۔ ٹھیک اے، سارے ودھ گئے۔ ٹھیک اے جی۔ تے ایدھر بولدا ہوندا، اندرلا بولیا۔ ٹھیک اے، اوہ توں بعد ایدھر ماشاءاللہ بکریاں تے اپنا بکرا صاحب، اوہ دیکھاں چپ کر کے بہہ گیا۔ اوہ بنے تے ایداں کر کے بہندا وا، نہیں تے اوہ ٹکن والی شے نہیں۔ ٹکدا نہیں؟ ہن وی عادتاں کرن، نہیں، عادتاں کرن ڈیا سی ہن وی۔ نا، ایہنوں کی آ، خیر آ۔ ماشاءاللہ۔ تے ایدھر چیک کرو، ٹھیک اے۔ تے ایدھر بچہ چیک کرو، بچہ چیک کرو، بچہ بڑا سوہنا اے، بچہ بڑا سوہنا اے۔ ہن لائک فالو تاں بندا نا، لائک کرو، کمنٹ کرو، ٹھیک اے۔ تے ایدھر اپنے چکورے، ایہہ نویں لئے سی اوہ وی تے دوسرے وی۔ چلو بئی، شاباش۔ چلو، شاباش۔ اوہ مارو گا نہیں اتلا؟ مینوں مادی لگدی اے، اوہنوں اک مادی لگدی اے، پر مارے۔ آخری مادی کہہ رہیا سی۔ پچھلی؟ نکے قد دی شاید۔ شاید ہو سکدی، کوئی پتہ نہیں۔ اوہناں نال لڑدا ایہہ۔ ٹھیک اے، تے ایدھر اپنے ٹرکی وغیرہ، ایہناں دے آنڈے وکھا یار، جیہڑے ہوئے نیں مینوں آنڈے تے وکھا دے۔ آہ لے، چیک کرو۔ بھاجی نسائی لگے نیں۔ تے ایدھر ماحول چیک کرو یار، ماحول چیک کرو، ماحول چیک کرو۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک اے جی، تے آہ ٹرکیاں دے، آہ مشریاں دے، ٹھیک اے۔ تے ایدھر اپنیاں ٹرکی صاحب جیہڑے وائٹ نیں، اوہ وی فل مستی چ پھر رہے نیں۔ کر لئیے کھڈا بند۔ تے آہ کھڈا کریے کھولیے۔ لو جی، آہ چیک کرو۔ ٹھیک اے۔ تے گھرکن ڈیا ایہہ وی۔ میں کہیا اوہ چٹا وی گھرکن ڈیا۔ آہ لگائیے لاک، آہ وی کھول کے وکھا خاں۔ اوہ چوچے چاچا، چوچے وکھا خاں۔ ٹھیک اے۔ ایہنے وی آنڈا دینا۔ آہ مرغا نال چھڈیا۔ ایہنے آنڈا کتھے کو دیندی آنڈا؟ ایتھے دیندی ایدھر۔ سامنے کہ نکر چ؟ نکر چ نہیں دیندی، اورے ہی دیندی آ۔ آہ چیک کر چوچے، آہ بھراوا ہو گئیاں۔ وڈیاں مرغیاں تاں وکھائیاں بتھیری ساری۔ چیک کرو جی، کیا ہن مرغا چیک کرو جی۔ مرغا ظالم آ۔ ٹھیک اے، بڑا قسمت آ ایس مرغے دی جیہڑا بچ گیا، نہیں تے جداں دی صورتحال سی لگدا نہیں سی بچے گا۔ بڑی کیئر کرنی پئی ایہدی۔ ذبح کر کے کھا جانا سی۔ تے چیک کرو چوزے اپنے، فیڈ پاؤن والی اے یار، خوراک پا ایہناں نوں، دانا پا۔ ایہناں نوں پاؤن والا، باقیاں دا کلیئر کیتا۔ پاؤ نا، چیک کرو، پٹھیاں چیک کرو یار، ماشاءاللہ۔ ٹھیک اے، پٹھی چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں ڈردی۔ کچھ انڈے سیگے جیہڑے رکھن لگے آں۔ آہ دے ہیگے اصیلاں دے، تے آہ ساڈیاں مشریاں مرغیاں دا، ٹھیک آ۔ تے آہ جیہڑی اپنی اک الگ مرغی جیہڑی چھڈی ہوئی سی، آہ اوہدا فرسٹ انڈا جیہڑا راتیں اوہنے دتا وا تے انڈا چھوڑایا وا۔ باقی ماشاءاللہ دیکھو، الحمدللہ سب ٹھیک نیں۔ ہاں جی، ماشاءاللہ جی، چوچیاں نوں پا تے دانے۔ آہ وڈا چوچا چیک کرو۔ آہ وی چیک کرو تے نالے پٹھی وی چیک کرو، پٹھی واہوا ہو گئی ماشاءاللہ، ہے نا؟ آہ وی ہو گئے، اوہ پرلے وی سارے صحیح آ، گروتھ صحیح آ ماشاءاللہ۔ سانبھ دے سر تے کھڑا۔ کنے چر دے ہو گئے نیں ایہہ؟ ایہہ 3-4 مہینیاں دے تے ہو گئے۔ 3 مہینیاں دے اُتے لئی آ۔ فیڈ آپاں ایہناں نوں نا دوسری خوراک گھٹ پائی تے گروتھ ایہناں دی ہور جلدی ہو جانی سی، ہور چھیتی ہو جانی سی۔ تے آہ خرگوشاں دا کی، بچیاں بُچیاں دا کوئی پتہ لگا؟ کوئی شے کوئی نہیں۔ اوداں تاں بچے دتے نیں ایہنے۔ لگدا وا۔ 100% ہے وے۔ تے باقی ہن ایہہ نہیں پتہ، نکلن گے تے پتہ لگ جانا، لگوگا، ہے نا؟ اودھر چکوراں چیک کرا کنیاں۔ ادھر چیک کرو ماشاءاللہ، ماحول وی چیک کرو نا یار، کیا بات ہے جی، کیا بات ہے۔ کالے مرغے واسطے اک ہور مرغی میں دیکھی آ، جے لبھ گئی، حساب صحیح بن گیا اوہدا۔ چلو کر لاں گے، دیکھ لاں گے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لینتھ چیک کرو ساڈے مور دی۔ تے ادھر آہ جیہڑی مولیاں دے پتے پُتے تے اماں ہونی مینوں چھیڑ رہے سی کہ تیرے موراں نے آنڈا دے دتا، آنڈا دے دتا، آنڈا دے دتا۔ انشاءاللہ بہت جلد آنڈے وی دین لگ پین گے انشاءاللہ۔ تے باقی ادھر ماشاءاللہ دیکھو، بہت پیارے لگدے نیں، بہت پیارے۔ انشاءاللہ سون اپنے کول بہت سارے ہو جان گے انشاءاللہ نیکسٹ ایئر، اللہ پاک خیر کرے۔ ڈبل۔ کداں رولا پائی کھڑیاں نیں، جاندیاں نہیں کتے۔ نویاں نیں، نویاں، پتہ نہیں۔ ادھر مہر صاحب، پتہ نہیں، ادھر مہر صاحب گوشت ہون ڈئے۔ دو مادیاں ہور آ جان گیاں، بس پھردے رہ۔ کوئی نہیں پھردے، آپاں نوں کاہدی کوئی ٹینشن نہ۔ جنا کو دوسرے کھاندے، اونا کو کھا لاں گے، کوئی نہیں۔ جے نر وی ہون، آپاں نوں کیہڑا ٹینشن آ، پھردے سوہنے لگدے۔ بالکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ادھر ساڈا ہائے ہائے۔ ماشاءاللہ جی، ٹھیک ہے۔ آہ تھلڑی چپ چپ آ، ایہناں دا نہیں مینوں سمجھ لگ رہی۔ مینوں لگدا آہ فیمیل آ تھلڑی۔ اوہ اتلے تے دو دن رولا پائی کھڑے نیں جی۔ ادھر ساڈے سمبا دی تے مونکی دی ساڈے دی صلح ہوئی آ۔ ہاں بئی سمبا، چل بئی ٹر کے وکھا۔ چل، شاباش سمبا، شاباش۔ دیکھو جی، صلح چنگی، اچھے والی صلح ہو گئی ایہناں دی، یاری لگ گئی۔ ادھر نوں ویکھیں اوئے۔ ہاں بئی، صلح صحیح آ۔ او سمبا نوں چھیڑدا ای۔ شاباش، شاباش شیراں دے۔ شاباش شیراں دے۔ ہاں جی، ماشاءاللہ بہت کھپ شپ پاؤندے نیں۔ مونکی ساڈا تاں اخیر کر دیندا نا، اینڈ کر دیندا۔ او لے، او فیر بہہ گیا اُتے۔ آ جا سمبا، سمبا آ جا۔ سمبا وی کیٹ واک کردا۔ سمبا اُرے نوں، اُرے نوں، اُرے نوں آ بو۔ سمبا، سمبا، میرے نال غصے ہو گیا؟ کی ہویا؟ کی ہویا سمبا؟ اوہ مینوں تاں اوہ ذلیل کیتی کھڑوتا وچارا، کہندا ہن۔ ایہہ تینوں ذلیل کردا وا؟ یار سمبا نا میرے نال زیادتی کردا پیا مہاد ویسے۔ چلو کوئی نہیں، خیر آ۔ اسیں نکے نکے ماشاءاللہ نکے نکے ساڈے پروہنے نیں۔ پروہنے اسیں وکھاؤنے نہیں گے تہانوں۔ ہاں، پروہنے وکھاؤنے نہیں گے۔ سمبا رک جا۔ ٹھیک ہے، تے ادھر ماشاءاللہ کنک سٹا کڈھ رہی ہے الحمدللہ۔ تے ادھر فل ماحول VIP زبردست جی۔ عصر the time ہو گیا تے آہ ادھر دیکھ لو جی، ساڈے چوزے ایہہ چھڈے نیں جیہڑے اصیل نیں۔ صحیح گل آ۔ تے ادھر آہ پٹھیاں پُٹھیاں نیں تے پٹھے نیں۔ اودھر اوہ جوان ساڈے، تے ادھر ساڈا آہ جوان ای نہیں ساہ لین دیندا کسے نوں۔ ایہناں دے وچوں جیہڑا بلیک میل ہے، ایہہ بلیک فیمیل دے نال ای رلیا ہویا وا۔ جیہڑا وائٹ آ، اوہ جیہڑا ہیگا نا، اوہ ریڈ فیمیل دے نال، یعنی کہ براؤن فیمیل دے نال رلیا ہویا۔ تے ماشاءاللہ ایس اپنی پٹھی نے فرسٹ آنڈا راتیں دتا وا۔ تے ماں صاحب نے اج ہن جدوں کھولیا وا تے کھول کے ایہناں نوں ایہدے آنڈا جیہڑا رکھیا وا۔ تے ماشاءاللہ ٹھیک آ۔ تے پٹھا چیک کرو اپنا، ڈک کڈھن لگ پیا ڈک ماشاءاللہ۔ تے کلر چیک کرو، ہائے ہائے، کیا بات اے، ظالم کلر آ، ظالم، ماشاءاللہ ہے جی او شیرا۔ تے ہاں جی، امید کردے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تے ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ کی ایہنوں؟ ہیں؟ وزن دیکھیے۔ ہے تقریباً، چھڈیں؟ نہیں، 1.5، 2 کلو آ، 2 کلو دے لاگے تاگے آ۔ صحیح آ۔ چنگے وڈے کد چ۔ ہاں جی، اجازت دیو، دعاواں چ یاد رکھو اپنا تے اپنے آنڈیاں گوانڈیاں دا، وڈیاں نکیاں دا، ساریاں دا بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔